کہ میرے نبی فرما دینے او مشرکین مکہ تسی آندے ہو اے ساڑے بزرگ تے ولی سن دینے سفارشی نے میں آنا وا اللہ تو سوا کوئی نہیں سنن والا وما انت بمسمل من فی القبور جے ہجے بھی نہیں یقین آیا قرآن مجید دی 9ویں ہے تو سنو میرے اج دے موضوع دی قرآن مجید سورت یونس آیت نمبر 18 دے اندر میرا اللہ فرماندا ہے وَيَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ جنہ دی عبادت کر دے ہو من دون اللہ اللہ نو چھوڑ کے من دون اللہ جنہ دی عبادتاں کر دے ہو قبراں دی ڈھیریاں تے جا کے لمے پہ جاندے ہو وَيَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ قرآن مجید سورت یونس آیت نمبر 18 میرا اللہ فرماندا ہے وَيَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ مَا لَا يَضُرُّهُمْ وَلَا يَنفَعُهُمْ نہ تو انو اے نفع دے سکدے نے تے نہ نقصان دے سکدے نے پوچھو نہ دے کولو ختمہ تے ہی زور دیتا ہوا ہے ہاں جی کوئی باپ کسی دا ماں مر گئی اور کچھ نہ ہوئے نا آج کل شارٹ زمانہ آ گیا ہے ٹائم تھوڑا ہے اگے تیسرے دن ہوندا سی دعا ہن آندے نے برادری اکٹھی کرنی مہنگائی زیادہ دوسرے دن ہی کر دے دوسرے دن ہو گیا نا کام پہلے تیسرے دن سی ہن دوسرے پھر کی کرتے نے ایڈوانس زمانہ اس مسجد جاؤ جی کوئی پڑھے ہوئے قرآن لے کے آؤ مولوی صاحب کو بندہ گیا حضرت جی قرآن پڑھے نے جی بالکل کنے سپارے چاہیے کنے قرآن چاہیے نے جنہیں ان پڑھے حضرت صاحب نے تھوک دے حساب نال بھی 5 قرآن دے چھڑے کنے دا قرآن ہے جی بس تسی ہدیہ دینا جی جو مرضی دے دیو ٹھیک ہے جی 1000 روپے ہے قرآن دا ظالمو بدبختو تواڈے منہ نو انج حرام لگا ہے نا اشترو بھی ثمنا قلیلا اے مانا ہے کہ قرآن ویچ دے ہو دین ویچ دے ہو اللہ دیاں آیتاں ویچ دے ہو تھوڑے تھوڑے مول تو ویچ دے ہو ہاں جی وہ ساڈے اتنے سرگوت چ ایک بندے نے کھیل کھیلیا ایک دفعہ گیا آندا حضرت صاحب کوئی قرآن پڑھے نے سپارے جی پڑھے نے کنے 10 پارے دے دیو جی دے دیتے گھنٹے گزرے انہیں ایک اور بندے نو بھیجیا وہ چلا گیا حضرت جی کو قرآن پڑھے نے اس آگے بڑے پڑھے پہلے نو آکھیا سی کتنے پڑھے نے صرف 10 پارے دوسرا گیا تو انہوں آکھیا جی ہور پڑھے ہو پڑھن تے کیڑی دیر لگی بیچنے جو ہیں اللہ فرماندے نے قرآن پاک دے اندر وَيَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ مَا لَا يَضُرُّهُمْ وَلَا يَنفَعُهُمْ قرآن مجید سورت یونس آیت نمبر 22 دے اندر میرا اللہ فرماندا ہے اے لوگو جڑے مر گئے نے جنہ دی تسی پوجا پاٹ تے عبادت کردے ہو اللہ فرماندا ہے قرآن پاک دے اندر مَا لَا يَضُرُّهُمْ نہ توانوں کوئی تکلیف دے سکدے نے ولا ينفعهم نہ ہی توانوں نفع دے سکدے نے ويقولون هؤلاء شفعاؤنا عند اللہ جے تسی سوچ رکھ دے ہو توانوں کسی نے غلط پٹی پڑھائی ہے اے تواڈے سفارشی ہون گے تے سن لو اللہ دا قرآن اللہ فرماندے نے ہاؤلاء شفعاؤنا عند اللہ اے اللہ دے ہاں تواڈے سفارشی بھی نہیں ہونے کیڑی آیت ہے قرآن پاک دی سورت یونس آیت نمبر 22 سورت یونس آیت نمبر تو اس واسطے دسنا تاکہ اللہ تو جہنم کو بچا لے کسی نال جرت نال گل کر سکو بعد عقیدہ نو اللہ نے معاف نہیں کرنا جے باویں مکے مر جاؤ میرے نبی دے رشتہ دار میرے نبی دے خاندان والے مکے مر گئے نے میرے نبی دے خاندان دے لوگ مکے پیدا ہوئے ساری زندگی بیت اللہ دی خدمت کی تھی مکے دے اندر حاجیاں دی خدمت کردیاں مر گئے لیکن عقیدہ محمد الرسول اللہ والا اپنایا نہیں رب نے معاف کیتا نہیں
گل پکی ہو گئی جی عقیدہ محمد رسول اللہ والا نہیں ہوئے گا تے رب نے نبی دے رشتہ داراں نوں بھی معاف کرنا. گل پکی ٹھکی. ہؤلاء شفاؤنا عند اللہ. تے اگے میرے اللہ کی فرماندے نے قل اتنبئون اللہ بما لا یعلم فی السماوات ولا فی الارض سبحانہ وتعالی عما یشرکون. اللہ فرماندے نے قرآن مجید دی اسی آیت دے اندر آیت نمبر 18 سورت یونس دے اندر اللہ فرماندے نے اے میرے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اس بات دی خبر دے دیو انہاں لوگاں نو نہ اسمان دے اندر نہ ہی زمین دے اندر کوئی بھی اللہ تو سوا غیب نہیں جاندا. اللہ اکو کلا ہے جو غیب بھی جاندا ہے. اللہ اکو ہی ہے جو غیب دیاں خبراں جاندا ہے. تے نال فرمایا سبحانہ پاک او ذات وتعالی اما یشرکون. انہاں دے سارے شریکاں کولوں اللہ پاک ہے. اللہ کیے او حاجیو حج تے جان والے ہو عمرہ تے جان والے ہو اتھے جا کے جھوٹ بولن والے ہو. اتھے جا کے بھی کہیں جھوٹ بولنوں بعد نہیں نہ آندے. اتھے بیت اللہ دا طواف کردے نے لبیک اللہم لبیک لبیک اللہم لبیک لا شریک لک آندے نے نا سارے. اتھے کی آندے نے آندے نے نا لا شریک لک اللہ تیرا کوئی شریک بیت اللہ دے اندر آندے نے. اتھے پھر آ کے پاکستان پلیت دے پلیت ہو جاندے پھر آندے نے ہاں جی ایک کرما والا بھی ہے. کوئی کرما والا نہیں ہے. اللہ کلا ہے جس تے اللہ رحمت کر دے وے. من ذا الذی یشفع عندہ الا باذنہ. جو میں گل سمجھانا چاہنا کون ہے جڑا میرا اللہ دے سامنے اللہ دی اجازت تو بغیر سفارش کر سکے. اللہ دی قسم ہے میرے محمد تو سوا کسے سفارش نہیں کرنی. ہے کوئی لے آؤ. پوری دنیا دے مولویاں نو چیلنج ہے پیراں نو چیلنج ہے تواڈے جیندے تے مر گیا ساریاں نو چیلنج ہے. لے آؤ کون ہے جڑا اللہ دے سامنے سفارش کر سکے. کوئی دلیل تے دیو نا. ہے کوئی دلیل کسی کو؟ سنو قرآن دی آیتاں 10 آیتاں پڑھ چکا. آگے سنو. اللہ رب العالمین نے قرآن مجید سورت یاسین آیت نمبر 74 اور 75 دے اندر میرے اللہ نے فرمایا اور مردیاں نو سورت یاسین سنان والے ہو کدی جیندیاں نو بھی سنا لو. مردیاں نو سنان دے نے سورت یاسین. میرا ابا مر گیا میں انہی سورت یاسینہ پڑھ چھڑیاں. ہاں جی یا مر گیا تو بعد یا جان نہ نکلدی ہوئے تو پھر پڑھنی ہے انہوں دیو رگڑا سورت یاسین دے دی جان نکلے. اللہ میری توبہ. قرآن تے مردہ دلہ نو زندہ کردہ ہے. یہ آندے نے با قرآن سورت یاسین پڑھیے تے جے دی جان نہ نکلدی ہوئے وہ دی جان نکل جائے. اللہ میری توبہ. اللہ میری توبہ. اے بدبختی اس قوم دی ہے جس تو ساری بربادی ہوئی پئی ہے. بد امنی دیوسی حکمرانہ دا ظالم ہونا حد تو زیادہ افراتفری سب تو بڑا گناہ جس تو اللہ نے منع کیتا ہے. سب تو بڑا گناہ جس واسطے اللہ نے 1 لاکھ تو زائد نبی بھیجے وہی گناہ آج ساڑے معاشرے اور ملک دے اندر سب تو زیادہ شرک. جس واسطے اللہ دے نبیاں نو شہید قتل کر دیتا گیا وَيَقْتُلُونَ النَّبِيِّينَ بِغَيْرِ حق. نہ حق اللہ دے نبیاں نو قتل کر دیتا گیا ہے لیکن او دے باوجود بھی دنیا دے لوگ پھر بھی گل نہیں سمجھ. سورۃ یاسین کی فرمایا اللہ وَاتَّخَذُوا مِن دُونِ اللَّهِ مَا لَا مِن دُونِ اللَّهِ آلِهَةً لَعَلَّهُمْ يُنصَرُونَ. اللہ فرماندے نے انہوں نے اللہ تو سوا ہور معبود بنا رکھے نے
وَاتَّخَذُوا مِن دُونِ اللَّهِ وَاتَّخَذُوا مِن دُونِ اللَّهِ آلِهَةً لَعَلَّهُمْ يُنصَرُونَ۔ اور صرف یاسین پڑھن والے ہو، اللہ دا واسطہ جے کدی سورت یاسین دا ترجمہ بھی پڑھ لو۔ مولویوں نے پتہ ہے کی بنایا ہوا ہے؟ مولوی آندے نے قرآن نہیں تسی سمجھ سکتے، سانو پتہ ہے نا، سانو پتہ ہے۔ مولوی آندے نے وہ عام بندہ قرآن نہیں سمجھ سکتا، کیوں جی؟ وہ گمراہ ہو جاندے نے بندے قرآن پڑھ کے۔ اللہ میری توبہ، اللہ آندا ہے جڑا قرآن پڑھے انہوں ہدایت ملدی ہے، تے مولویوں نے اپنی کتاباں لکھ چھڈیا ہے گمراہ ہو۔ کیوں لکھیا ہے بھئی؟ نہ جویں وڈیرے نے نا، وہ وڈیرے آندے نے بھئی لوکاں غریباں دے اولاد یونیورسٹیاں چ نہ پڑھے، یہ یونیورسٹیاں پڑھ گئی تے مڑ کے ساڈی چلواں گرم کنے کرنیاں۔ ایویں پیر تے مولوی بھی آندے نے بھئی انہاں نوں قرآن دے نیڑے نہیں لگن دینا، جے قرآن دا ترجمہ سکھ گئے تے سانو توڑی ونڈا کنے پانا۔ کی خیال اے گل ہے؟ پڑھو قرآن دا ترجمہ۔ سورت یاسین دے اندر میرے اللہ نے فرمایا وَاتَّخَذُوا مِن دُونِهِ آلِهَةً لَعَلَّهُمْ يُنصَرُونَ لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون۔ اللہ تو سوا کوئی مددگار نہیں ہوئے گا۔ اے مشرک دنیا دے مشرکو سن لو، اللہ قرآن دے اندر سورت یاسین دے اندر فرما رہے ہیں وَاتَّخَذُوا مِن دُونِهِ آلِهَةً لَعَلَّهُمْ يُنصَرُونَ لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون۔ سارے دے سارے شریک ہو کے اللہ دے سامنے آ جان، اے جنود اے جند اے جھنڈ اے سارے دے سارے اللہ دے سامنے آ جان، پھر بھی اللہ نے نہ انہاں نوں اختیار دیتے نے، نہ انہاں دے اندر طاقت ہے، نہ اے سن سکتے نے، نہ اے نفع دے سکتے نے، نہ نقصان دے سکتے نے۔ 12ویں آیت قرآن مجید دی لوگو، اللہ رب العالمین نے اپنے قرآن دے اندر بے شمار کوئی پارہ ایسا نہیں ہے، کوئی پارہ ایسا نہیں ہے۔ اچھا سانو پھر کی آکھنا انہاں نے جدو اسی آنے نا بھئی نبی پاک اللہ دے رسول جڑے کوئی اللہ دے ولی نے انہاں نوں منو ولی ہیں نے، ٹھیک ہے پوجا پاٹ نہ کرو، پھر سانو آکھنا اے بے مرشدے لوگ ساڈے تے الزام لا دینا بے یقین ہے انہاں دا مرشد ہی کوئی نہیں۔ حالانکہ عقل دے انہیاں کولو پوچھو بس ساڈے مرشد کون نے؟ محمد رسول اللہ۔ کرو دوستاں دے ملحظہ وتیرے، کرو دوستاں دے، کرو دوستاں دے ملحظہ وتیرے، سانو آکھ دینے وہابی بے پیرے، سانو آکھ دینے وہابی بے پیرے، کسے پاس ملنی انہوں ٹوئی نہیں، آندے کی نے کسے پاس ملنی انہوں ٹوئی نہیں، کیونکہ بے مرشداں دا پیری کوئی نہیں۔ تسی آندے ہو ساڈا پیر کوئی نہیں تے اسی کی آنے غلط دوستاں دا، غلط دوستاں دا اے بالکل اعلان ہے، غلط دوستاں دا اے بالکل بیان ہے، سنو کن لا کے اے ساڈا اعلان ہے، سنو کن لا کے اے ساڈا اعلان ہے، جدی دنیا اتے جدی دنیا اتے نہ ملدی نظیرے، جدی دنیا اتے نہ ملدی نظیرے، اساں مریدات او ساڈا پیرے۔ دسو کوئی ہے پیر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ورگا؟ سانو آندے نے بے مرشدہ کرو دوستاں دے ملحظہ وتیرے، سانو آکھ دینے وہابی بے پیرے۔ اور سنو لوگو کون محمد رسول اللہ، کون وہابیاں دا پیر؟ جو سارے جہانوں انوکھا نیارا، جو سارے جہانوں انوکھا نیارا، جدا نام نامی محمد پیارا۔ لوگو اللہ دی قسمیں 5 سال ہو گئے نے، جدروں ہی گل موڑ ماڑ کے جدروں ہی گھما کے گل لے آواں گے تے آخر کتھے آئے گی؟ محمد رسول اللہ
اللہ اکبر کبیرہ خندق کھودنے دا خندق کھودنے دا جدوں وقت آیا خندق کھودنے دا میرے نبی نے خندق کھودی نا پڑھیا ہے نا جنگ دے اندر حدیث دے اندر غزوہ خندق خندق کھودنے دا جدوں وقت آیا میرے پیر کندال موڈے تے چایا سبحان اللہ میرے پیر کندال کسی کئی ہاں جی میرے پیر کندال موڈے تے چایا تھاؤں تھائیں تھاں جد منیا منایا میرے پیر زیادہ حصہ پایا جدو خندق کھودی نہیں جا رہی چٹان آ گئی سارے صحابہ زور لالا ہٹ گئے نے میرے نبی نو آندے نے اللہ دے نبی سخت چٹان آ گئی ہے سبحان اللہ میرے نبی کی آندے نے ہٹ جاؤ تسی میرے محبوب نے فرمایا میرے نبی نے بسم اللہ پڑھ کے جو ہی پہلی ضرب لگائی ہے چٹان ریزہ ریزہ ہو گئی ہے سبحان اللہ تھاؤں تھائیں جد اے منیا منایا میرے پیر سب تھیں زیادہ حصہ پایا پکھے رین دانا بھکھے رین دانا بھکھے سی میرے نبی پیاسے سی میرے نبی بھکھے رین دانا ذرا غم کیتا بھکھے رین دانا ذرا غم کیتا مریداں دے نالوں بہتا کم کیتا سبحان اللہ مریداں دے نالوں بہتا کم کیتا جسم پیر دے اتے گٹا پیائے جسم میرے موجود میرے محبوب دے وجود پاک جسم پہ پیراں دے اتے گھاٹا پیائے کٹا مٹی میرے محبوب دے وجود تے آ گیا جسم پیراں اتے گٹا پیائے مریداں دے نال خندق کھود دا پیائے اوہ لاؤ لوگوں میری دنیا دے اندر جا کے ویکھو جاؤ ساری دنیا دا چکر لگاؤ جاؤ ساری دنیا دا چکر لگاؤ جے لبدائے کوئی پیر لب کے لے آؤ سبحان اللہ جدا نام لیاں سنے ٹھنڈ پہ جائے جدا نام لیاں سنے ٹھنڈ پہ جائے تے بلا دی اتے جویں کھنڈ پہ جائے کون میرے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مزمل مدثر بشیر و نذیر مزمل مدثر بشیر و نذیر اساں مریدات او ساڈ پیرے اساں مریدات او ساڈ پیرے لوگوں اسی کسے ہور دیاں بیعتاں نہیں کروان دے اسی کسی ہور دے نام دے کلمے نہیں پڑھان دے اگر میں تو دساں تے تسی حیران ہو جاؤ جدو پیر بیعت کران دے نا پیر بیعت کران دے نے ادو اپنے نام دے کلمے بھی پڑھان دے لکھے ہوئے کتاباں دے اندر اپنے نام دے کلمے بھی پڑھان دے نے اللہ میری توبہ حالانکہ کلمہ اسلام ایکو ہے لا الہ الا اللہ محمد اس تو علاوہ کوئی کلمہ نہیں میں ثبوت دے سکنا جے میں غلط بیان کرا میری زبان کٹ دینا انہاں نے پتہ نہیں دنیا تے کی ظلم کیتے نے آؤ لوگوں میں اپنی بات نو اختتام والے لے جا کون میرے محمد الرسول اللہ سفارش کرنی ہے کہ نے گل کی ہو رہی سی نبی پاک نے سفارش کرنی ہے کسے ہور نو اجازت نہیں ہونی اللہ نے اجازت دینی ہے تے نبی پاک نو اجازت دینی ہے اور جنہ دا عقیدہ کہ اللہ تو سوا کوئی سفارش کر سکے گا سنو قرآن کی آخد ہے اللہ دا قرآن سورت انعام آیت نمبر 70 13ویں آیت
13ویں آیت اج دے موضوع دے اندر سورت یونس دی آیت نمبر سورت انعام دی آیت نمبر 70 اللہ فرماندے نے وَذْكُرْ بِهِ أَن تُبْصَلَ نَفْسٌ بِمَا كَسَبَتْ لَيْسَ لَهَا مِن دُونِ اللَّهِ مِن وَلِيٍّ وَلَا شَفِيعٍ وَإِن تَعْدِلْ فَعَدْلٌ وَإِن تَعْدِلْ كُلُّ عَدْلٍ لَا يُؤْخَذْ مِنْهَا۔ اللہ فرماندے نے اے قرآن سن کے بھی تسی نصیحت حاصل نہیں کر دے، ایک قرآن سن کے بھی نصیحت حاصل نہیں کردے رہو نصیحت حاصل کتی دنیا دے اندر کوئی شخص اپنے کرتوتاں دی پاداش دے اندر اللہ فرماندے نے اپنے جرماں دی پاداش دے اندر کہ ماں کسب اپنے ہاتھ دی کمائی اپنے جرم اپنے کرتوت انہاں کرتوتاں دی پاداش دے اندر لا من دون اللہ گرفتار ہو جائیں اپنے جرمہ دے اندر جدوں کوئی گرفتار ہو جائے وَإِن تَعْدِلْ كُلُّ عَدْلٍ لَا يُؤْخَذْ مِنْهَا اللہ فرماندے نے تے اللہ دے جدوں گرفتار ہو جاؤ گے کوئی تہاڈا حامی مددگار تے سفارش کرن والا نہیں ہوے گا۔ قرآن مجید سورت انعام آیت نمبر 70 آندے نے نا جی اسی تے اپنا مقدمہ لے کے اسا فلانے دا لڑ پھڑ لیا اسی آنے لوگو نبی پاک دی اطاعت کرو، نبی پاک دیاں حدیثاں منو، رسول اللہ دی اطاعت کرو، صبح تو لے کے شام تک پیدا اور تو لین کے قبر دی جناب گود تک ماں دی پیٹ تو لے کے قبر دے پیٹ تک صرف اور صرف اللہ دے رسول دی بات مننی ہے، اللہ دی بات مننی ہے، محمد اور رسول اللہ دی بات مننی، سارا جگ ناراض ہو جائے کوئی پرواہ نہیں۔ امام الانبیاء جناب محمد الرسول اللہ نے مقدمہ لڑنا ہے، نبی پاک علیہ السلام نے تہاڈی سفارش کرنی ہے، پھر کسے دی گل من کے کی فائدہ ہاں جے دی گل قرآن و حدیث دے مطابق ہوئے جے دی گل قرآن حدیث دے مطابق ہوئے مان لو، اگر شیطان دی گل بھی قرآن حدیث دے مطابق ہوئے وہ بھی مان لو، کیوں جی شیطان دی گل بھی ہو سکتی نا قرآن حدیث دے مطابق۔ ہوں تسی سارے پریشان ہو گئے ہو مولوی نے نویں گل کر چھٹی، ہاں ماشاءاللہ شیطان نے گل کیتی سی نا، اور جدو چوری کرن آیا ابو ہریرہ فرماندے نے نا شیطان سی نا چوری کرن آیا مال اکٹھا ہویا پیا سی فطرہ صدقۃ الفطر، ابو ہریرہ دی واری پارا دے رہے شیطان آیا انسانی شکل دے اندر پھڑیا گیا، دوسرے دن تیسرے دن آیا ابو ہریرہ نے پھڑ لیا، نبی پاک نو دسیا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو ہریرہ چھوڑ دیتا ہے جی چھوڑ دیتا ہے، فرمایا خیال رکھی نے پھر آنا ہی، پھر آ گیا پھر چھوڑ دیتا، نبی پاک نے فرمایا خیال رکھی وہ پھر آئے گا پھر آ گیا، شیطان نے تیسرے دن آکھیا اج مینوں چھوڑ دے میں تینوں ایک دس دینا وظیفہ جے تو وہ کر لیا تے آج تو بعد تیرے گھر چور نہیں آئے گا۔ ابو ہریرہ آندے نے بھئی گل تے ٹھیک ہے ایڈا وڈا سودا جو تم وظیفہ دسن لگا ہیں چور لیکن دس کی رہے ہیں یہ بھی کیسا عجوبہ نہیں، وہ چور بھی کدی وظیفے دستے ہیں کیوں جی کیسی عجیب بات ہے، لیکن اسا منیا کیونکہ ساڈے نبی نے دسیا، اسا منیا ساڈے نبی نے دسیا۔ ابو ہریرہ آندے نے شیطان آندا ہے ایت الکرسی پڑھ لیا کر، ایت الکرسی پڑھ لیا کر، نگران اللہ باڈی گارڈ اللہ فرشتے مقرر کر دے گا تیری چوری کدی نہیں ہوئے گی۔ ایک جگہ تے تقریر کی تھی تے اٹھ کے آکھیا با ایت الکرسی پڑھ لیا کرو بھائی کوئی نہیں خیر ہے، وہ ایک بندہ آندا مولوی جڑے آندن چوری کرنے والے وہ 10 واری پڑھ کے آندے، لیکن یقین رکھو یقین دے نال انشاءاللہ کچھ بھی نہیں ہون لگا۔ تو گل میں کی کر رہا سی، گل کرن والا کوئی بھی ہوئے جے گل سچی کرے تے من لو، اسی آنے گل شیطان نے کیتی ہے لیکن کیتی سچی ہے، کیتی کی ہے سچی گل کیتی نا اسا من لئیے، دلیل نال قرآن کی آندا ہے لیہلک من ہلک عن بینہ ویحیی من حی عن بینہ، زندہ رہو تاویں دلیل دے نال، جے مرنا ہے تاویں دلیل نال مرو، قرآن آندا ہے قرآن لیہلک من ہلک، اور جے مرنا چاہندے ہو دلیل نال مرو،
لیہلک من ہلک عن بینہ ویحیی من حی عن بینہ، جے زندہ رہنا ہے تاں وی دلیل نال رو۔ اللہ تیرا شکر ہے تو دلیل عطا فرمائی اپنے قرآن دے اندروں، اللہ تیرا شکر ہے تو دلیل عطا فرمائی ہے محمد الرسول اللہ دے فرمان دے اندروں۔ آؤ لوگوں ذرا گل مکائیے، امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اللہ نے قرآن اتارے ہیں۔ قرآن مجید سورت مدثر آیت نمبر 48 دے اندر اللہ فرماندے نے فما تنفعهم شفاعت الشافعین، شفاعت کی گل ہو رہی نا، اج جو گل کی ہو رہا ہے موضوع شفاعت، کہ اسی جتنے بھی پیسے والے ہوئیے، اسی جتنے بھی برادری والے ہوئیے، جتنے بھی ترے والے ہوئیے، جتنے بھی عہدے والے ہوئیے، جتنے بھی اونچے خاندان والے ہوئیے، قیامت والے دن سانو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شفاعت نصیب ہوئے گی تو جنت ملے۔ لیکن سفارش کیویں ہونی؟ سفارش کیویں ہونی جدو دنیا تے رسول اللہ دی گل ہی نہیں منی؟ کاروبار کیتا ہے تے رسول اللہ دی مخالفت، شادی تھی پودی کیتی تاں نبی پاک دی مخالفت، جے کوئی مر گیا تاں نبی پاک دی مخالفت، سون لگیا مخالفت، جاگن لگیا مخالفت، گھر دے اندر مخالفت، بازار دے اندر مخالفت، قدم قدم تے رسول اللہ دی مخالفت ہے۔ پچھلا جمعہ بھی یہی موضوع سی، میں آکھیا چلو انداز بدل کے دس دئیے لوگاں کہ اگر تے تساں نہیں مننی رسول اللہ دی گل تے ایک گل ذہن وچ رکھو، پھر نبی پاک دی شفاعت بھی نصیب نہیں ہونی۔ کیوں جی گل انہی ہے کہ نہیں؟ ہاں جی، ہن بندہ فضائل سناندا رہے، لوگ نوٹ دیندے رہن، ہاں جی، مولوی جیباں بھر بھر کے لے جاوے تے لوکاں نوں آکھے بس تسی خوش ہو، تسی جنتی ہو۔ ساڈے کولوں تے کام ہوندا نہیں۔ اللہ جزائے خیر دے میرے رانا صاحب بھائی برا امجد صاحب، انہوں نے سانو موقع دیتا ہے تے میں تے اپنی جنت تہانوں سمجھنا تے جہنم بھی تہانوں سمجھنا۔ کیوں؟ جے غلط دساں گا گل تے کتھے جاواں گا، تے جے سیدھی بات دساں گا انشاءاللہ میرا ایمان ہے کہ اللہ رب العالمین میرے نال ضرور رحمت والا معاملہ فرمائے۔ اللہ اس بھائی نوں جزائے خیر دے جنہاں موقع عطا فرمایا ہے۔ سبحان اللہ۔ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے قرآن اترے، اللہ نے فرمایا قرآن مجید سورت مومن آیت نمبر 18 دے اندر اللہ نے فرمایا اگلے جمعے بھی او اعمال دسنے نے، او اعمال، او عمل کہ جڑے عمل کرن دی وجہ تو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شفاعت نصیب ہوئے۔ سبحان اللہ، بڑا پیارا موضوع، لیکن آج میں کچھ تے مکمل کر دیواں نا، دو چار ایتاں رہ گئی ہیں۔ قرآن مجید سورہ مومن آیت نمبر 18 دے اندر اللہ نے فرمایا وَأَنذِرْهُمْ يَوْمَ الْعَاصِفَةِ إِذِ الْقُلُوبُ لَدَى الْحَنَاجِرِ كَاظِمِينَ مَا لِلظَّالِمِينَ مِنْ حَمِيمٍ وَلَا شَفِيعٍ يُطَاعُ۔ جنیاں بھی آیتاں پڑھیاں نے ہر آیت دے اندر شفاعت کا ذکر آیا، ما من حمیم ولا شفیع یطاع، محمد الرسول اللہ دی اطاعت کرو گے شفاعت نصیب ہوئے گی، رسول اللہ دی مخالفت کرو گے شفاعت نصیب نہیں ہوئے گی۔